ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ وقال اللہ تبارک و تعالی وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ اول حمد اللہ دی کریے، اول حمد اللہ دی کریے، جو مالک ہر دا اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہر دا رحمت دا دریا الہی جو ہر دم وگدا تیرا جے ایک قطرہ مولا رحمت بخشے تے کم بن جاوے میرا
سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، منڈا پنڈ فیصل آباد دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مسجد زندہ دل نمازی، مسجد انتظامیہ اور مسجد زندہ دل خطیب و امام، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر قبول و منظور فرمائے اور ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جنہ دوستاں نے، احباب نے، نوجوانہ نے آج دی اس اللہ مشکل کشا کانفرنس واسطے محنت کی تھی، کوشش کی تھی، کاوش کی تھی، خرچہ کیتا، اللہ تعالیٰ دو جہان دیاں عزتاں برکتاں عطا فرمائے۔ حضرات، اللہ تعالیٰ دی ذات زبردست ذات ہے، ساری کائنات او دے سامنے زیر دست ہے، او کلہ ہی زبردست ہے۔ اللہ تعالیٰ دی طاقت، علم، ہر چیز لا محدود ہے۔ کالی رات ہوئے، اندھیری رات ہوئے، درختان دا چرمٹ ہوئے اور اینا درختان دے چرمٹ اندر کالے رنگ دا پتھر پیا ہوئے اور اس کالے رنگ دے پتھر تے کالے رنگ دی کیڑی چل رہی ہوئے، میرا اللہ اتنا بریک بین ہے کہ رات دا ہنیرا، درختان دے چرمٹ دا ہنیرا، پتھر بھی کالا، کالے پتھر تے چلن والی کیڑی بھی کالی، او عرش معلا تے بیٹھ کے اس کیڑی دے قدمہ نو ویخ بھی رہا ہے تے آواز نو سن بھی رہا ہے۔ اتنی پاورفل ذات ہے اللہ تعالیٰ دی، ایویں نہیں لکھیا اللہ ہی مشکل کشا کانفرنس۔ حضرات، اللہ تعالیٰ کو اتنی طاقت ہے، اتنی پاور ہے، اساں کو کم کرنا ہوئے مشورہ بھی لینے ہاں، اساں کو کم کرنا ہوئے انجینئر بلانا پہندا ہے، مستری بلانا پہندا ہے، مزدور بلانا پہندا ہے، پھر جا کے ساڈا کم ہوندا ہے۔ مگر اللہ دی ذات اتنی پاورفل ذات ہے، اللہ کہندا لوگو میں تے کسے کم دا بس ارادہ کر لواں نا، ارادہ کی کر لواں کہ اے کم کرنا ہے، بس میں تے کہنا کن، ادا کی معنی ہے ہو جا، فیکون، بس کم ہو جاندہ ہے۔ بلکہ اللہ کن بھی نہ کہے، خالی ارادہ ہی کر لوے کہ اے کم کرنا ہے، کم ہو جاندہ ہے۔ کم دی کی مجال ہے کہ میرے مالک دے حکم دے سامنے ٹھہر جائے۔ خالق کائنات نے سورۃ یاسین اندر فرمایا، رب ذوالجلال دا قرآن سنیے، انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون۔ ذرا کھل کے کہو سبحان اللہ۔ مینوں داد دین واسطے نہیں، اللہ تو ثواب لین واسطے کہنا ہے سبحان اللہ۔ اللہ پاک دی طاقت دا اندازہ لگاؤ، میرے اللہ دی پاور دا اندازہ لگاؤ۔ اللہ اللہ اللہ، ساری دنیا دے سامنے زیر دست ہے، اللہ کلا زبردست، ساری دنیا مانگت اللہ عطا کرنے والا، ساری دنیا سوالی اللہ عطا کرنے والا، اللہ اللہ، ساری دنیا فقیر ہے اللہ غنی داتا ہے، ساری دنیا منگن والی اللہ چولیاں پرن والا۔ میں
सदके जावां कुर्बान जावां। आओ लोगो जड़ी ऐत मैं पढ़ी है ना, माल के कायनात दा कुरान मुहब्बत नाल सुनना है। माल के किबरिया ने फरमाया व इज़ यमकुरु बिकल्लज़ीना कफरू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युख़्रिजूका व यमकुरूना व यमकुरुल्लाह। इस आयत अंदर अल्लाह पाक ने काफरां दा एक मनसूबा नाकाम कीता है। अल्लाह पाक ने काफरां दी एक साजिश नूं बेनकाब फरमाया। मक्के दे काफर इकट्ठे हो गए, कहन लगे या ते मुहम्मद नूं कैद कर दिता जाए, या मुहम्मद नूं नाउज़ बिल्लाह कतल कर दिता जाए, या मुहम्मद नूं देश निकाला दिता जाए, इनू दूर दराज निकाल दिता जाए। इन्हां मक्के दे काफरां प्रोपेगेंडा कीता है। इन्हां मक्के दे काफरां साजिश कीती है कि मुहम्मद अरबी नूं कैद कर दो, ले युस्बितूका औ यक़्तुलूका, या कत्ल कर दो, औ युख़्रिजूका व यमकुरूना व यमकुरुल्लाह, या मुहम्मद नूं जिला वतन कर दिता जाए। अल्लाह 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 ये स्कीमां बना रहे सन मेरे पाक नबी नूं मिटाण दियां। अल्लाह स्कीमां बना रहे सी मुस्तफा नूं बचाण दियां। सारे काफर प्रोपेगेंडे कर रहे सन, प्रोग्राम बना रहे सन कि मुहम्मद नूं नाउज़ बिल्लाह मिटा दिता जाए, आमिना दे लाल नूं मिटा दिता जाए। ये मिटाण दे मनसूबे बना रहे सन, अल्लाह बचाण दे मनसूबे बना रहा सी। माल के कायनात ने फरमाया वल्लाहु खैरुल माकिरीन, अल्लाह बेहतरीन मनसूबे बनाण वाला। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात सोचन दी बात है वे, इन्हां कैद करन दा मनसूबा बनाया, कतल दा मनसूबा बनाया, जिला वतनी दा मनसूबा बनाया। ये सजावां दित्तियां जांदियां ने जेड़ा मुआशरे नूं परेशान करदा होवे, जेड़ा डाके मारदा होवे, जेड़ा चोरियां करदा होवे, जेड़ा कौम नूं तंग करदा होवे। हजरात इंज दे प्रोग्राम ते ओहदे खिलाफ बनाए जांदे ने जिन्हें दुनिया दा जीना हराम कीता होवे। इंज दे मनसूबे ते ओहदे खिलाफ बनाए जांदे जेड़ा दुनिया दे सुकून नूं बर्बाद करदा है। अल्लाह अल्लाह अल्लाह। मेरा नबी ते ओ नबी है जिहदियां जहान तारीफां करदा है, रहमान तारीफां करदा है। ओ न मेरा नबी ते ओ नबी है सूरत ते सीरत कमाल उस दी। खोल के कहो सूरत ते सीरत कमाल उस दी, जग विच मिले न मिसाल उस दी। लखां दे पुजारियां नूं एक दा बना गया, जगां दा ए पीर सारे जग नूं जगा गया। हजरात ग्रामी कतल दे मनसूबे कीते जा रहे हैं, कैद करन दे प्रोग्राम बनाए जा रहे, जिला वतन करन दे मनसूबे बनाए जा रहे। हालांकि ये सारियां सदावां उस बंदे वास्ते बनाइयां जांदियां जेड़ा दुनिया नूं तंग करदा होए। अल्लाह अल्लाह अल्लाह। जेड़ा दुनिया दे सुकून बर्बाद करदा होए, जेड़ा माशरे नूं तबाह करदा है। मेरा नबी ते हर लिहाज नाल आला है, मेरा नबी हर लिहाज नाल प्यारा है। मेरे नबी दी सूरत भी आला, मेरे नबी दी सीरत भी आला, मेरे नबी दा किरदार भी आला, मेरे नबी दी गुफ्तार भी आला, मेरे नबी दे लैलो नहार भी आला, मेरे नबी दे सज्जन ते यार भी आला। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे नबी दा खुल्क भी आला, नबी पाक दा खलाक भी आला, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सीना भी आला, मेरे नबी दा मदीना भी आला, मेरे नबी दा पसीना भी आला। और जेड़ा इतना आला है ओदे खिलाफ कतल दे मनसूबे, जेड़ा इतना आला शख्सियत है ओदे खिलाफ कतल दियां स्कीमां। आखिर क्यों, क्या जुर्म कीता है मुस्तफा ने? इन्हां मक्के दे काफरां जो प्रोग्राम बनाए ने, की जुर्म कीता है मेरे पाक नबी ने? अल्लाह दी कसम कोई जुर्म नहीं, बस इको दावत है ला इलाहा इल्लल्लाह। अल्लाह बाजों कोई मारदा नहीं, अल्लाह बाजों कोई मारदा नहीं, कोई डुबियां बेड़ियां तारदा नहीं, कोई डुबियां बेड़ियां
تار دا نہیں، کوئی بگڑے کم سنوار دا نہیں، کہو لا الہ الا اللہ، کہو لا الہ الا اللہ۔ رب سن دے کل فریاداں جی، رب پوریاں کردہ مراداں جی، رب پوریاں کردہ مراداں جی، رب دیندہ جے آپ اولاداں جی، کہو لا الہ، کہو لا الہ الا اللہ۔ میرے پاک نبی دا جرم کوئی نہیں، میرے پاک نبی دا قصور کوئی نہیں، میرے پاک نبی نے کسے دا مال نہیں کھادا، میرے پاک نبی نے کسے نو دکھ نہیں پہنچایا، میرے نبی نے کسے نو گالیاں نہیں دیتیاں، میرے پاک نبی نے کسے دا نقصان نہیں کیتا۔ اللہ اللہ اللہ، رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات او ذات ہے۔ لوگ گالیاں دے جاندے سونا دعاواں کردہ ہے، لوگ رامج کنڈے کھلار دے سونا دعاواں کردہ۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ فرمانا ذرا، آخرینی سزاواں دی منصوبے کیوں بنائے گئے؟ اکو جرم ہے، اللہ ہی مشکل کشا، اللہ ہی حاجت روا، اللہ ہی بگڑی بنان والا، اللہ ہی ڈبیاں تارنے والا، اللہ ہی سجدے دے لائق، اللہ ہی فریاداں سن والا۔ ایاکا نعبد و ایاکا نستعین، ایاکا نعبد و ایاکا نستعین۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی دا پیغام، میرے پاک نبی دی دعوت، اللہ اللہ اللہ، کوئی جرم نہیں میرے کملی والے دا، کوئی جرم نہیں میرے مصطفیٰ دا، بس ایک جرم ہے، لوگو لا الہ دا اقرار کر لو، لا الہ دا اقرار کر لو، لا الہ والا عقیدہ بنا لو۔ اللہ اللہ، نبی پاک نے پیغام دیتا، جے عقیدہ ٹھیک ہوئے گا پھر نتیجہ ٹھیک ہوئے گا، جے عقیدہ ٹھیک نہ ہویا قیامت نو نتیجہ ٹھیک ہونا۔ جے چاندے ہو قیامت نو نتیجہ ٹھیک آئے، پھر دنیا تے اپنا عقیدہ، پھر دنیا تے اپنا عقیدہ ٹھیک کر لو، دنیا تے اپنا عقیدہ ٹھیک کر لو۔ اکو اللہ سارے آندہ مشکل کشا، قرآن کو لو پوچھ بندے آ، اچھی کہو سبحان اللہ۔ اے خدا اے خدا، او بس بس، تیری مہربانی، اللہ تنو خوش رکھے، تنو موٹیاں کرے۔ حضرات اکرامی جڑی بات میں عرض کر رہے آساں، اکو اللہ ساریاں دا حاجت روا، قرآن کو لو پوچھ بندے آ۔ اکو اللہ ساریاں دا حاجت روا، اکو اللہ ساریاں دا مشکل کشا، قرآن کو لو پوچھ بندے آ۔ روزی سب نو کردہ عطا، روزی سب نو کردہ عطا، قرآن کو لو پوچھ بندے آ۔ اللہ اللہ منڈے پنڈ والے آ، اے چیڑیاں جانورانو بھی اللہ خود پالدا، اے چیڑیاں جانورانو بھی اللہ خود پالدا، کوئی بھی شریک نہیں اس دے کمال دا۔ اللہ اللہ اللہ، اے چیڑیاں جانورانو بھی اللہ خود پالدا، کوئی بھی شریک نہیں اس دے کمال دا۔ روزی پتھراں چ دیندا جے پہنچا، روزی پتھراں چ دیندا جے پہنچا، قرآن کو لو پوچھ بندے آ۔ اللہ اللہ اللہ، پیارے یوسف کہو علیہ السلام، پیارے یوسف نو پائیاں نے سکھو وچ سٹیا، یوسف نو پائیاں نے سکھو وچ سٹیا، حضرت یعقوب دا سی چین سارا لٹیا، یوسف نو پائیاں نے سکھو وچ سٹیا، حضرت یعقوب دا سی چین سارا لٹیا۔ او کھووں کڈ کے تے کرے بادشاہ، او کھووں کڈ کے تے
کرے بادشاہ قرآن کو لو پوچھ بندے آ اللہ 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 میرے پاک نبی دا پیغام کی ہے میرے آقا دی دعوت کی ہے ایوہ الناس قولوا لا الہ الا اللہ مسلمانوں اللہ دی توحید نو سمجھو اللہ دی توحید نو سمجھو یہ عقیدہ توحید والا ہے نماز کم آئے گی عقیدہ توحید والا ہے روزہ کم آئے گا عقیدہ توحید والا ہے عمرہ کم آئے گا عقیدہ توحید ہے حج کم آئے گا عقیدہ توحید والا ہے زکوٰۃ کم آئے گی عقیدہ توحید والا ہے تلاوت کم آئے گی عقیدہ توحید والا ایک چھوٹیاں وڈیاں نیکیاں کم آن گیاں عقیدہ توحید والا ہے پکائیاں دیگاں کم آن گیاں لائیاں سبیلہ کم مان گیاں عقیدہ توحید والا ہے مسلمانہ تیرا ایک کی کمل تیرے کم آئے گا جے عقیدہ توحید والا نہ ہویا شرکی عقیدہ ہویا پھر یاد رکھی کوئی نیکی قبول نہیں ہوئے گی ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذالک لمن یشاء مالک کائنات نے فرمایا مسلمانوں ذرا سن لو اللہ دا قرآن ان اللہ لا یغفر ان یشرک به اللہ پاک نے معاف نہیں کرنا جو دی ذات نال کسی نے شریک بنایا او بھی اولاد دے سکتا ہے اللہ بھی اولاد دے سکتا ہے اللہ بھی می پا لیندا ہے بابا بھی می پا لیندا ہے اللہ بھی پتر دیندا ہے بابا بھی اوے اللہ دا شریک بنائی جانا چلیا جو رب کر سکتا ہے کوئی بھی نہیں کر سکتا جو رب کر سکتا ہے اولاد دینا صرف میرے اللہ دا کام میں کوئی بابا چھوٹا بڑا کوئی تسبیح والا جبے کبے والا اولاد نہیں دے سکتا اولاد دین تے قادر ہے تے اللہ دی ذات ہے اولاد دین تے قادر ہے بولو اولاد دین تے قادر ہے بیٹیاں بیٹے عطا کرن تے قادر کی دی ذات ہے اللہ دی ذات ہے مخلوق دعا کر سکتی ہے اللہ دا ولی دعا کر سکتا ہے نیک بزرگ دعا کر سکتا ہے نمازی دعا کر سکتا ہے اللہ دا ولی دعا کر سکتا ہے امام دعا کر سکتا ہے فقیہ دعا کر سکتا ہے اولاد اللہ آپ دیندہ ہے اولاد اللہ پاک آپ دیندہ ہے اللہ اللہ تعالیٰ میں عقیدہ پیش کرنا بزرگی بزرگان دی بے شک بجا ہے سارے کہو سبحان اللہ ماشاءاللہ اللہ دا فضل و کرم حال پریا سین پرے اللہ دی توفیق نال بزرگی بزرگان دی بے شک بجا ہے بزرگی بزرگان دی بے شک بجا ہے کسے بزرگ دا انکار نہیں کسے ولی دی ولایت دا انکار نہیں کسے اللہ والے دی شان دا انکار نہیں پر میرے ویرہ کی دا کی ہونا چاہیے ہے بزرگی بزرگان دی بے شک بجا ہے پر اولاد دینے والا واحد اللہ ہے بزرگی بزرگان دی بے شک بجا ہے وعدت کاٹے دا مالک اللہ ہے امامت امامان دی بے شک بجا ہے پر اطاعت دے لائق سونا مصطفیٰ ہے امامت امامان دی بے شک بجا ہے پر اطاعت دے لائق سونا مصطفیٰ ہے اللہ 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 اور رب العالمین میرا نبی رحمت للعالمین اور سبحان ربی العظیم اے انکا لالا خلق نظیم میں قربان جاواں او عرش والا ہے اے مدینے والا سبحان اللہ آؤ لوگوں سن لو ذرا ایک بات عرض کرنا چاہ رہے ہیں کیوں بھی ماشاءاللہ نہ سارے نمازی بیٹھے ہو کہہ دیو الحمدللہ پنجا ستہ نے کیا الحمدللہ باقی آدھے کاری سا تقریر اگاں چلاؤ اس رولے جناب ہو اسی جانیے ساڑھا رب جانے اور نمازی ہو ماشاءاللہ
ہاتھ کھڑا کر کے وعدہ کرو انشاءاللہ سستی نہیں کریں گے نماز، ہارے وعدہ کرو انشاءاللہ نماز اندر کوتاہی نہیں کریں گے کوئی انشاءاللہ، اونچا ہاتھ کھڑا کر کے وعدہ کرو انشاءاللہ روٹی رہ جائے، ناشتہ رہ جائے، دکان رہ جائے، نماز نہیں چھوڑاں گے۔ اچھا بھی دسو فجر دی نماز پڑھ دیو نا، فجر دی ہر رکعت اندر رکوع بھی کرنے یا سجدہ بھی کرنے یا توجہ میرے وال فرماؤ ذرا اللہ تم جزا دے۔ زور دی نماز ہوئے ہر رکعت اندر رکوع بھی کرنے یا سارے بولو سجدہ بھی کرنے یا، سردی نماز ہوئے ہر رکعت اندر رکوع بھی کرنے یا سجدہ بھی کرنے یا، مغرب دی نماز ہوئے ہر رکعت اندر رکوع بھی کرنے یا سجدہ بھی کرنے یا، عشاء دی نماز ہوئے رکوع بھی کرنے یا سجدہ بھی کرنے یا، اللہ توفیق دے وے تہجد دی نماز ہوئے رکوع بھی کرنے یا سجدہ بھی کرنے یا، عید دی نماز ہوئے رکوع بھی کرنے یا سجدہ بھی کرنے یا، فرضاں دی نماز ہوئے رکوع بھی کرنے یا سجدہ بھی کرنے یا، نفلاں دی نماز ہوئے رکوع بھی کرنے یا سجدہ بھی کرنے یا، سنتاں دی نماز ہوئے رکوع بھی کرنے یا سجدہ بھی کرنے یا۔ مسلمانہ میں تنوں دعوت فکر دینا چاہنا، ذرا سوچو مسلمانہ او منڈے پنڈ والے اردہ گرتوان والے جدو جنازے دی نماز پڑھنا ہے او بھی تے نماز جنازہ بھی نماز ہے، او دا رکوع کدھر گیا، او دا سجدہ کدھر گیا؟ ہر نماز دی ہر رکعت اندر رکوع بھی ہے سجدہ بھی ہے، نماز جنازہ دا سجدہ کدھر گیا؟ اگے میت دی چار پائی پئی ہے، اتو آواز آندھی ہے چکنا نہیں، فاتحہ پڑھتے کھڑے کھڑے پڑھ، ثنا پڑھتے کھڑے کھڑے پڑھ، میرے نبی تے درود پڑھتے کھڑے کھڑے پڑھ، دعاواں میت واسطے پڑھنیاں تے کھڑے کھڑے پڑھنیاں۔ اللہ جی ان کی کرنا فرمایا کھڑے کھڑے سلام پھیر دے، رکوع نہیں جانا، سجدے نہیں جانا، اگے میت دی چار پائی پئی ہے، کوئی مشرک نہ سمجھے، کوئی بتاں دا پجاری اے نہ سمجھے سانو بتاں دی پوجا تو روک دے، آپ میت دے سامنے چکیا پہ آئے، آپ میت دی چار پائی دے سامنے سجدے پہ آئے، نا میرے اللہ دی خیرت دا مسئلہ، میرے اللہ دی توحید دا مسئلہ ہے۔ اللہ اللہ مال کے کائنات نے جنازے وچوں رکوع بھی کڑ چھڑیا سجدہ بھی کڑ چھڑیا، جو پڑھنا ہے کھڑے کھڑے پڑھ، دعاواں کرنیاں کھڑے کھڑے۔ اللہ اللہ اے میرے اللہ دی توحید ہے نا، جس مالک نے اعلان فرمایا یمسسک اللہ بضر فلا کاشف لہ الا ہو۔ اللہ اللہ ایک بندہ نبی پاک کو لایا، آ کے حضور نال گلاں کر لا پیا، کوئی معاملہ طے ہویا، کوئی معاملہ طے تے کہندہ جی ما شاء اللہ و شیطا، بس ہونا تے اوہی ہے جو اللہ چاہے گا تے جو تسی چاہو گے، جو اللہ چاہے گا جو۔ مسلمانہ حدیث دیاں کتاباں کھول تنو پتا چلے، میرے پاک نبی نے فوراً روکیا فوراً ٹوکیا، آپ نے فرمایا کل ما شاء اللہ وحدہ، تو کہہ جو اللہ کلا چاہے گا، جو اللہ کلا چاہے گا۔ اجعلتنی للہ ندن، اوہ اللہ دے بندیا مینوں اللہ دا شریک بنائی جانا ہے، مینوں اللہ دا شریک بنائی جانا ہے۔ ایویں نبی پاک نے قوم دے عقیدے دا خیال کیتا ہے، ایویں نبی پاک نے قوم دے عقیدے دا خیال رکھیا۔ اللہ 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 مسلمانوں اپنا عقیدہ ٹھیک کر لو، عقیدہ سونا بنا لو، عقیدہ توحید والا بنا لو، اکو اللہ پوری کائنات دا نظام چلان والا، اکو اللہ پوری کائنات نو روزیاں عطا کرن والا، اکو اللہ پوری کائنات یہ فریاداں سنن والا۔ اللہ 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 کتنی شان والا ہے، میں صدقے جاواں قربان جاواں، وا شانہ رب رحمان دیاں، وا شانہ رب رحمان دیاں، واہ شان، سارے مل کے بولو یار اللہ دی شان دی تعریف کریے، مالک دی تعریف، اور جن نے زبان دیتی ہے او گونگا بھی بنا سکتا سی، اور جن نے زبان دیتی ہے آؤ دے نغمے گائیے، واہ شان رب
रहमान दियां गालियां कढ़ लगे शर्माई दे झूठ बोल लगे शर्माई दे अल्लाह दियां तारीफां कर लगे नहीं शर्माई दा वाशाना रब रहमान दियां वाशाना रब रहमान दियां अल्लाह अल्लाह तू रब नू आजा मारी जा जिथे मर्जी बैठ पुकारी जा ओनू रो रो अर्ज गुजारी जा ओनू ताकत सुनन सुनान दिया वाशाना वाशाना रब रहमान दिया वाशाना रब रहमान दिया अल्लाह अल्लाह किवें सत असमान खलारे ने किवें जगमग कर दे तारे ने किवें सूरज दे लश्कारे ने किवें सूरज दे लश्कारे ने किवें किरना चंद नूरान दिया वाशाना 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 रब रहमान दिया वाशाना रब रहमान दिया नारे तकबीर हजरात जो बात मैं अर्ज कर रहा सारी कायनात अल्लाह दे सामने जेर दस्ते अल्लाह कल्ला बोलो सारी दुनिया जेर दस्ते अल्लाह कल्ला जबरदस्त है अल्लाह दी ताकत नू समझो अल्लाह दी पावर नू समझो मेरे मालिक दी जात दे बारे अपना अकीदा ठीक करो जे अकीदा ठीक होएगा क़यामत नू नतीजा ठीक होएगा अगर दुनिया ते अकीदा ठीक ना होया नतीजा ठीक होना जे नतीजा ठीक ना होया फिर खले पैणगे फिर जुतियां पैणगियां आओ अपना अकीदा ठीक करो हर नमाज अंदर अल्लाह पाक नाल वादा करना है मुसलमान जड़ा नमाजी है किसी भी मसलक दा है हर नमाज अंदर अल्लाह पाक नाल वादा करदा है इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन अल्लाह फकत तेरी ही इबादत करने आ किसी होर दी नहीं करदे तेरे कोलों ही मदद मंगने आ किसी होर तो नहीं मंगदे मस्जिद दे अंदर वादा कीता है बावजू वादा कीता है मुंह खाने काबे वल करके सच्चे रब नाल मस्जिद दे अंदर खड़े होके वादा कीता या अल्लाह तेरी ही तेरे कोलों ही मदद मंगने आ ते जदों कब्रिस्तान गया ना कब्रिस्तान अंदर जाके कबर ते लड़ियां लगियां वेखियां चमकीलियां पत्तियां वेखियां ढोलकियां वजदियां वेखियां कव्वालियां होंदियां वेखियां उथे जाके कवालां दी हाँ चाह मिलाई आए हैं तेरे दर पे तो कुछ लेके जाएंगे आए हैं तेरे दर पे तो कुछ लेके जा और नहीं वीरा सारी कायनात दी चोलियां भरन वाला अल्लाह ते अल्लाह दी कसमें कल्ला सारी कायनात दी चोलियां भरन वाला बोलो बोलो अल्लाह ते है भी कल्ला सहाबी ने की किया माशा अल्लाह व शिता सोनिया ओही होएगा जो अल्लाह चाहेगा जो तुसी चाहोगे मेरे नबी ने शाबाश नहीं देती कि तू मेरे बारे कितना शानदार अकीदा और नहीं मेरे पाक नबी ने फौरन रोके आए मेरे पाक नबी ने फौरी टोके आए आपने फरमाया अजअलतनी लिल्लाहि निद्दन ओ अल्लाह दे बंदे मैनू अल्लाह दा शरीक बना छड़े आई कुल मा शा अल्लाह वहदा तू कहे ओही ओही खोते खा रहा है जो ऊपर नीचे जांदा वेख्या अल्लाह अकबर कबीरा एदा बाप नबी है एदा बाप पैगंबर सुभान अल्लाह नबी ने पूरी कोशिश की थी पूरा
ٹل لایا کہ پتر بچ جائے، وہ تو آواز آئی سونے دوبارہ دعا نہ کری تے سوال نہ کری، ایک کدے نہیں بچ سکدا، جنہوں رب ڈوبنا چاہے وہ کدے بچ نہیں سکدا، جنہوں اللہ بچانا چاہے وہ ڈوب نہیں سکدا۔ اللہ اللہ، او پراواں نے یوسف نو ڈبونا چاہیا، پراواں نے یوسف نو مٹانا چاہیا، پائیاں نے یوسف دے واسطے رحمت دے دروازے بند کرنا چاہے، پورا ٹل لا چھڑیا، اللہ دی قسمیں یوسف دے واسطے رحمت دے دروازے بند نہ کر سکے، ڈوب سکے۔ بچان والا کون سی؟ بولو۔ تے نو نبی دا پتر ڈوب رہا ہے، کنان ڈوب رہا ہے، نبی بچانا چاہتا ہے، بچا لیا ہے۔ بولو، اور بچا لیا ہے کون؟ جو وہی ہوئے گا جو اللہ چاہے گا، جو مالک چاہے گا وہ ہوئے گا۔ ساری کائنات اختیار بھی اللہ دا، ساری دنیا تے اقتدار بھی اللہ دا ہے۔ جس مالک نے اعلان فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون، انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ مالک کائنات نے فرمایا اسی کسے کام دا ارادہ کر لیے، کوئی بڑے تو بڑا کام ہوئے جنہوں دنیا بڑا سب اللہ واسطے تے وڈا ہے ہی کوئی نہیں نا۔ جڑا تیرے میرے نزدیک بڑا کام ہے، جڑا تیرے میرے نزدیک مشکل کام، اللہ دے واسطے مشکل کوئی نہیں، اللہ دے واسطے بڑا کام کوئی نہیں، اللہ دے واسطے ناممکن کوئی نہیں۔ اللہ اللہ اللہ، مالک نے فرمایا اسی جڑے کام دا ارادہ کر لینے آ، کون کہہ دینے آ، کم اپنے آپ ہی ہو جاندہ ہے۔ اللہ پاک دے کون دے اشارے اندر اتنی طاقتاں نے، کون دے اشارے اندر اتنی پاوراں نے۔ میں صدقے جاواں قربان جاواں، مسلمانوں ذرا توجہ کر دیا جانا۔ اللہ اللہ اللہ، مالک کائنات دا قرآن کہہ رہا ہے اذ یمکر بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین۔ مکے والے نے نبی پاک نو قید کرن دا منصوبہ بنایا، قتل کرن دا منصوبہ بنایا، جلا وطن دا منصوبہ بنایا۔ کیوں؟ اے ساریاں سزاواں تے او دے واسطے جڑا مجرم ہوئے، جڑا قوم دے واسطے مصیبت بنیا ہوئے، ڈاکے چوریاں کردہ ہوئے۔ میرے نبی جیسا تے کائنات اندر اخلاق والا ہی کو ایسا اخلاق نبی پاک نا۔ اللہ اللہ اللہ، محمد دیاں کی تعریفاں سناواں، ذرا مل کے کہو سبحان اللہ۔ محمد دیاں کی تعریفاں سناواں، محمد دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں۔ مکے دے کافر ظلم سی کمان دے، مکے دے کافر ظلم سی کمان دے، آقا دیا راوانچ کلڑے بچھان دے، او نالئی بھی سونے نے منگیاں دعاواں، او نالئی بھی آقا نے منگیاں دعاواں۔ جڑا دشمنہ واسطے دعاواں کر رہے، مسلمانہ جڑا کنڈے کھلا رہے، جڑا جادوگر کوے، میرا نبی دے واسطے دعاواں کر رہا ہے، تے پھر منصوبے کیوں بڑھائے گئے قتل دے؟ اللہ اللہ اللہ، ایک کو جرم نبی پاک دا کہ آپ دا پیغام کیے قولوا لا الہ الا اللہ، کہ لوگو اپنی زبانہ نال اقرار کر لو، دل نال تصدیق کرو اور اے دے مطابق عقیدہ بناؤ کہ ساری کائنات دا مشکل کشا صرف اللہ ذوالجلال ہے، ساری کائنات دا حاجت روا بس اللہ ذوالجلال ہے، ساری کائنات دی بگڑی بنان والا، بیڑیاں بننے لان والا، ساری کائنات دیاں ڈبدیاں تارن والا کون ہے؟ بولو۔ ساڑی قوم دے عقیدے کیڑے برباد ہوئے، جے فصل آوے نا چنگی تے جٹ دیندہ مچھانو وٹ تے جون لگ دا تریفہ گا ڈیے پی دیاں مہنیاں بوریاں پائیاں،
میں فلانی سپرے کیتی اور چلیا تیری سپرے دا کمال ہے او میرا مالک چاہندا تے ایسیاں بے موسمیاں بارشاں پاندا تیری فصل برباد او دی تعریف کیوں نہیں کردا ہے سب میرے اللہ دا ہی کرم ہے فصل چنگی آوے کہندا ڈی اے پی دا کمال تے جے چناب دریا روڑ کے لے جائے تے ٹلا جموں کر کے رب دے کھاتے پا دیندے جی رب نو منظوری ہے رب نو جے مریض بچ جائے کہندا ڈاکٹر بڑا سیانا سی حکیم دیاں بڑیاں بڑا کم کر گئیاں ڈاکٹر بڑا وڈا سرجن سی اے ڈاکٹر دے ٹیکیاں دا کمال ڈاکٹر دے اپریشن دا کمال تے جے بندہ اگلے پار ہو گیا ٹلا جموں کر کے رب دے کھاتے پا دیندا جی رب نو منظور ہی ایویں اللہ اللہ تے جے بیٹی ہوئی جے پتر ہویا نا کہندا مرشد دے در تو خیراں پہ گئیاں جے بیٹا پیدا ہویا ہے کہندا پیر نے خیراں پا دتیاں مرشد دے در تو خیراں پہ گئیاں تے جے بیٹی پیدا ہوئی تے کہندا جی رب نو منظور ہی پیر دی کنڈ نہیں لگن دیندا بابے دی کنڈ نہیں لگن دیندا ہر کاٹا رب دے کھاتے پائی جاندا ایڈا چلا ہے ایڈا چلا ہے بری بری سرکار بری میری کھوٹی قسمت کرو کھوٹی قسمت کرو کون کھری کرے کنو کہہ رہے ہیں میری کھوٹی قسمت کرو کھری بابے نو کہہ رہے ہیں تے کھری کھوٹی کنے کیتی ہے کھوٹی اللہ نے کیتی تے کھری بابا کرے گا ہر نفع بابے دے کھاتے ہر کاٹا رب دے کھاتے تائیں تے اللہ دا قرآن کہندا ہے وما قدر اللہ حق قدری انہا لوگاں نے اللہ دی قدر نہیں کیتی جویں کرنی چاہی دیئے مالک دی قدر کرے آ کرو مالک دی توحید نو سمجھے آ کرو تیری پیشانی اللہ نے بنائی اللہ دے سامنے جھکایا کر تیرے ہاتھ اللہ نے بنائے اللہ دے سامنے پھیلایا کر او چولیاں پھیلان دا ویلا ہے اللہ دے سامنے چولی پھیلایا کر در در دا منگتا نہ بن ایک در دا منگتا بن جا در در دا سوالی نہ بن ایک اللہ دے در دا سوالی بن جا سبحان اللہ او کائنات دا خالق ہے پوری کائنات دا مالک ساری کائنات نو کھلان والا پلان والا کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھمے بغیر آسمان نو ٹکایا ہے کون کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھمیاں بغیر آسمان نو ٹکایا ہے پانی اتے دیتا ہے زمین نو بچا پانی اتے دیتا ہے زمین نو بچا مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو مانگ سر ایک نو جھکا مومنہ توحید والا مسئلہ پکا اللہ اللہ تھنو اوکے ویلے نبیاں نے اللہ نو پکاریا کنو پکاریا اوکھے ویلے نبیاں نے اللہ نو پکاریا اوکھے ویلے ولیاں نے اللہ نو پکاریا ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا رب دے قرآن اتے نظرہ جمع مومنہ توحید والا مسئلہ پکا اللہ اللہ ہر نبی نے اللہ نو پکارے ایک نبی مچھلی دے پیٹ اندر پکارے آئے نادان فی الظلمات اللہ الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین مالک کائنات نے فرمایا میرے یونس نے مچھلی دے پیٹ اندر مینو ہی پکاریا مینو ہی کیوں بھی یونس علیہ السلام تو پہلے کوئی نبی بھی دنیا تے ہے بولو کسے نبی نو پکاریا یا آدم اے تھے بابے نو کہندہ ہے بہاول حق بیڑا تک آپ دے پیو نو کہے بیڑا تکے بابے نہ کم واسے رکھے نے بیڑے تکن واسے آپ دے دادے نو کہے آپ دے پیو نو کہے اپنے چاچے نو کہے اپنے تائے نو کہے تکا لا بیڑے نو اور رب دے ولیاں نو کہنا تکے لاؤ ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام لوگ قتل بھی کرتے ہیں تو چرچا بھی نہیں ہوتا حضرات سنیے
مچھلی دے پیٹ اندر بابا جی آدم علیہ السلام نو نہیں پکاریا، نوح پاک نو نہیں پکاریا، کسی اور پیغمبر نو نہیں پکاریا، یونس علیہ السلام نے پکاریا تے بولو اللہ ہی نو پکاریا۔ کیوں؟ انہاں دا بھی عقیدہ ہے کہ اللہ ہی مشکل کشا ہے۔ جناب عمر فاروق اچھی کہو پھر کہو، بیت اللہ دا طواف کر رہے، اللہ تانوں بھی کرائے، سارے نو کرائے، علامہ عمر صدیق صاحب نو بھی اللہ بار بار بلائے، بیت اللہ دا طواف ہو رہے ہے، طواف کر دے حجر اسود دے سامنے آئے، بوسہ دے کے نا پیچھے کھڑے ہو کے دنیا نو عقیدہ دسے ہے، اے حجر اسود انت الحجر، انتل تو ایک پتھر ہے، تینوں مشکل کشا سمجھ کے نہیں چمیا، تینوں حاجت روا سمجھ کے نہیں بوسہ دیتا، تینوں کرنی پرنی والا سمجھ کے میں بوسہ نہیں دیتا۔ ایوہ الحجر انکا انت الحجر لا تضرو ولا تنفعو، نہ تو نقصان دے سکنے نہ نفع دے سکنے۔ اللہ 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 لولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبلکا ما قبلتکا، جے میں اپنی سرکار نو ویکھیا نہ ہوندا، جے میں اپنے پاک نبی نو تینو بوسہ دیندیا ویکھیا نہ ہوندا، میں تینو کدے بھی نہیں سی چمنا، میں کدے تینو بوسہ نہیں سی دینا، میں تینو مشکل کشا سمجھ کے نہیں چمیا، میں تینو حاجت روا سمجھ کے نہیں چمیا، میں تینو روزی دین والا سمجھ کے نہیں چمیا، میں تینو اس واسطے چمیا کہ تینو میرے مصطفیٰ نے چمیا، میں تینو اس واسطے چمیا کہ میرے مصطفیٰ نے چمیا ہے۔ عقیدہ بنا لو لوگو، عقیدہ بنا لو۔ اللہ اے انگوٹھیاں دے نگا چ روزیاں نہیں مل دیاں، او بہ جان کے ملنگا کل جا، کوئی ایسا ناگ دسو جی جیڑا میرے نام نال رلدا ہوئے، میرے ستارے نال ملدا ہوئے، جیڑا پاواں تے مالا مال ہو جا۔ لوگو رب کعبہ دی قسمیں، اللہ دی پوری زمین اتے ساری کائنات تو بڑھ کے عظمت والا برکت والا کوئی پتھر ہے تے دا نام حجر اسود ہے۔ کیڑا ہے؟ بولو جے اور روزی نہیں دے سکدا تے تیری انگوٹھی والا بھی دے سکدا۔ روزی کون دیندا ہے؟ بولو روزی کون دیندا ہے؟ عزت کون دیندا ہے؟ بیماراں نو شفا کون دیندا ہے؟ آسمان تو بارش کون برساندا ہے؟ اللہ برساندا ہے۔ ساری کائنات دی بیڑیاں بننے اللہ لاندا ہے۔ اللہ اللہ اللہ۔ آؤ لوگو سن لو ذرا مالک کائنات دا قرآن، آخری گلاں دھیان نال سن لو۔ مالک کائنات نے فرمایا ھذا خلق اللہ، ھذا خلق اللہ، اے زمین، اے آسمان، اے چاند، اے سارے اللہ دی تخلیق۔ ھذا خلق اللہ فارونی ماذا خلق الذین من دونہ، لیاؤ نا میرے شریکہ نے کی بنایا ہے، اور جنہوں نے میرے مقابل کھڑا کر دو نا کی بنایا۔ اے زمین تے میں بنائی، زمین دے اتے سبزہ تے میں اگایا، درخت میں بنائے، پہاڑ میں بنائے۔ ھذا خلق اللہ، ستارے اللہ نے بنائے، چاند اللہ نے بنایا، سورج اللہ نے بنایا۔ ھذا خلق اللہ، بارش اللہ نے برسائی، بادل اللہ نے بنائے، ہوا اللہ نے چلائی، موسم اللہ نے بنائے۔ ھذا خلق اللہ، کیلے اللہ نے بنائے، سیب اللہ نے بنائے، انار اللہ نے بنائے، خربوزے اللہ نے بنائے، دعانے اللہ نے بنائے۔ اللہ اللہ اللہ۔ مسلمانہ اے سارے پھل میوے اللہ نے بنائے، او کیڑا ہے اللہ پاک دے علاوہ مخلوق نے بنایا؟ لے آؤ اللہ دے سامنے لے آؤ، ساری کائنات دی ہر نعمت اللہ نے بنائی، ہر نعمت۔ ایک دن نبی پاک مدینے کی شادی والے گھر گئے، چھوٹیاں چھوٹیاں بچیاں دف بجا رہی سن، نابالغ بچیاں سن، بالغ نہیں سن، تے گا کی رہی سن، لونگ واچا نہیں سن گا رہی، عشقیہ گانے نہیں سن گا رہی، بدر دے مجاہدہ دے کارنامے نغمہ گا رہی سن، جہادی ترانہ گا رہی سن۔ رحمت کائنات تشریف لے آئے، جو ہی انہاں چھوٹیاں چھوٹیاں بچیاں نے ویکھیا، آمنہ دلال آئے تے ویکھ کے انداز بدلیا، جملے بدلے تے کہنے لگیاں
فینا نبی یعلم ما فی غد فینا نبی یعلم ما فی غد ساڈے چ او نبی آ گیا جڑا کل دیاں خبراں جاندا لے اے جملہ کیا ہوندا اج دے پیر دے بارے اج دے بابے دے بارے انہیں 100 دا نوٹ کر کے دینا لے پتر کیا بات ہے او 500 دی ویل کرانی سی بابے ہوراں نے کہ بابے دی بڑی تعریف ہوئی ہے میں قربان جاواں جیڑا نبی پوری کائنات دے عقیدے ٹھیک کرن واسطے آیا پوری کائنات دا محسن بن کے آیا خیر خواہ بن کے آیا اس نبی نے شاباش دیتی فرمایا دائی حاضی فقولی ما کنت تقولین نہ بیٹی اے نہ کہو اے میرے اللہ دی شان ہے جو پہلے پڑھ رہی ہیں سے بس وہی پڑھو اے نہ کہو فینا نبی یعلم ما فی غد اے نہ کہو اے شان میرے اللہ دی ہے کل دیاں خبراں جاننا شان کی دیئے بولو شان کی دیئے اے میرے اللہ دی شان ہے اے میرے اللہ دی شان ہے اے میرے کریم دی شان ہے حضرات عقیدہ ٹھیک کر لو عقیدہ ٹھیک ہوئے گا قیامت نو نتیجہ ٹھیک آئے گا اگر دنیا تے عقیدہ ٹھیک نہ ہویا قیامت نو نتیجہ ٹھیک آنا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے برادر مکرم بھائی احسان الہی بندشہ اور میرے بھائی ابرار الحق اور انہوں دے ساتھی پوری ٹیم نو اللہ تعالیٰ ڈھیر برکتاں عطا فرمائے چونکہ مناظر اسلام خطیب ملت حضرت مولانا عمر صدیق صاحب تشریف لے آئے اور انشاءاللہ قاری بنیامین صاحب بھی تشریف لے آ چکے ہونگے اللہ تعالیٰ تمام علماء کرام دی زندگی اندر برکت فرمائے توڑا دل جمین ال بیٹھنا دل جمین ال سننا اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین